اگر برکت چاہیے تے کی کرنا ہے؟ اللہ دا قرآن پڑھنا ہے۔ کی کرنا ہے؟ انشاءاللہ پڑھو گے، قرآن پاک پڑھن دی عادت پاؤ گے، پکی گل ہے انشاءاللہ۔ آج دی سیرت تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم کانفرنس دا میری طرفوں پہلا پیغام، اگر گھر دے اندر برکت چاہندے ہو، اپنے گھراں دے اندر رحمت چاہندے ہو، پھر اپنے آپ نو اور اپنی اولاد نو قرآن پاک دی تلاوت کرنے والے بنا دیو۔ اج ساڈے گھراں دے اندر برکتاں اٹھ گئیاں، اج رحمتاں ساڈے نال رس گئیاں، ساڈے گھراں دے اندر قرآن پاک دی تلاوت ختم ہو گئی۔ رات جدوں دا اسی قرآن پاک نو پڑھنا چھڑ دیتا ہے، ساڈے گھراں دے اندر برکتاں ختم ہو گئیاں نے۔ ایویں نہیں ختم ہوئیاں، اللہ فرماتے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ فرمایا تسی میرے قرآن نو چھڑ دیتا، میں تہاڈا جینا تنگ کر دیتا۔ ہر دوجا بندہ شکوا کرتا نظر آندا ہے، رات بڑی کمائی کری دیے، بڑی محنت کری دیے، دن سارا محنت کر کے ٹوٹ کے مر جانے ہو، لیکن پتہ نہیں پیسہ جاندا کدھر ہے؟ میں دسنا پیسہ کدھر جاندے؟ وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا۔ اللہ فرماندے نے تو پیسیاں دیاں دتھیاں کٹھیاں کیتیاں، تو لنگر دے مال بڑے بڑھائے، تو پیڑیاں بڑیاں بڑھائیاں، تو زمیندارا بڑا کیتا، تیری مونگی دی فصل بڑی ہوئی، تیری گندم دی فصل بڑی ہوئی، تیری آلو دی فصل بڑی ہوئی، سارا کچھ تیرے کول موجود ہے، پر میرا قرآن تیرے کول کوئی نہیں، تے تیرے کول برکت ہو سکتی نہیں ہو سکتی۔ برکت چاہیے، اللہ دی قسم رب دے قرآن نال تعلق قائم کرنا پڑے، رب دے قرآن پاک نال تعلق مضبوط کرنا پڑے۔ میں اسے مجمع کے اندر شرمندہ نہیں کرنا چاہتا، کئی ایسے نوجوان کھڑے کر سکنا جنہ چھوٹے ہوندیاں قاری صاحب کو نازلہ قرآن پڑھے 30 سالاں دے ہو گئے نے، دوبارہ کھول کے ویکھیا یہ بھی شکوا کردا مولوی جی میری تنخواہ تھوڑی ہے، یہ بھی کہندا میرا گزارا نہیں۔ کئی ماواں بہناں سارا دن گلے کٹدیاں نے، سارا دن چگلیاں کردیاں نے، لیکن فجر پڑھ کے 2 آیتاں قرآن پاک پڑھن دی توفیق نہیں ہوندی۔ او میریو بہنوں، میریو ماؤں، میریو بہنوں، اگر گھر کے اندر برکت چاہندیاں جے چگلیاں نہ کریا کرو، غیبتاں نہ کریا کرو، اللہ دا قرآن پڑھیا کرو، کیونکہ اللہ دا فیصلہ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک دے قرآن پاک نازل ہویا۔ اللہ فرماندے نے وَهَذَا كِتَابٌ أَنزَلْنَاهُ مُبَارَكٌ فَاتَّبِعُوهُ وَاتَّقُوا لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ فرمایا کائنات دے لوگوں قرآن میں برکتاں والا بنا کے نازل کیتا ہے، ویسے تے بڑے انداز نے قرآن دی برکت دے بطور مثال ایک تانوں واقعہ سناواں۔ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک دے ویر سیدنا علی رضی اللہ عنہ کو بیان کر دینے رحمت کائنات علیہ السلام نے ایک دن سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ کو کسے کام دی گرنال پیجئے حدیث دا سیاق و سباق دستے نبی پاک نے عبداللہ بن مسعود نو مسواک لین واسطے پیجئے نبی پاک دے صحابی کا دے چھوٹا دیا جسم ماڑا ماڑا میرے پیغمبر السلام دا صحابی این کر کے درخت تے چڑھ جاندے آواز دا چونکا آئے پنڈلی تو کپڑا کھٹ گیا ماڑیاں ماڑیاں پنڈلیاں نبی پاک دے صحابی عبداللہ بن مسعود دیاں میرے پیغمبر دے یاراں دیاں ندناں پیاں نا حضرت عبداللہ بن مسعود دیاں پنڈلیاں ویکھ کے مسکران لگ گئے آپ فرماتے نے میرے صحابہ میرے عبداللہ دیاں پنڈلیاں ویکھ کے مسکران دے پیو اس عبداللہ دی پنڈلی ایک پلڑے دے اندر رکھ دی جائے تے احد پہاڑ ایک پلڑے دے اندر رکھ دیتا جائے میرے عبداللہ دی پنڈلی دا بدن احد پہاڑ نالو زیادہ ہو جائے گا کیوں زیادہ ہو جائے گا حضرت عبداللہ بن مسعود قرآن پاک دے کاری اللہ قرآن پڑھ والے اللہ اکبر آپ نبی پاک دے صحابہ قرآن میں برکتاں بیان کرنا بڑے سارے واقعات نے لیکن حضرات اگر برکتاں چاہیے نے قرآن پاک دی تلاوت کریا کرو اگر اپنی اولاد نو عزت دے ہوتے تے ویکھنا چاہندے جے کامیابی دے ہوتے تے اے ویکھو نا قاری نیات الرحمان صاحب